ایہہ تسی انج ای خواہش رکھنی اے، فیر ہوئے گا کی؟ جیہڑے دل وچ رکھدے نیں ارمان مدینے دے۔ بولو جی سبحان اللہ۔ جنہوں جنہوں چاء اے مدینے جان دا، انج اپنے ہتھ نوں چکنا اے تے مل کے کہنا، جیہڑے دل وچ رکھدے نیں ارمان مدینے دے، جیہڑے دل وچ رکھدے نیں ارمان مدینے دے، جیہڑے دل وچ رکھدے نیں ارمان مدینے دے، او بن جاندے کدی نہ کدی، ہے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے۔ مل کے آکھو، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ دل پھڑ کے، دل پھڑ کے میں بہہ جانا جی بھر کے میں رو لینا۔ دل پھڑ کے میں بہہ جانا، جی بھر کے میں رو لینا۔ اس جملے تے تڑپ جاؤ گے۔ جدوں راہی مینوں چھڈ کے ٹر جان مدینے دے، جدوں راہی مینوں چھڈ کے ٹر جان مدینے دے، جدوں راہی مینوں چھڈ کے ٹر جان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ سنیا اے، پہلے میں وی ایہی کہندا ساں، سنیا اے، لیکن چونکہ دو دفعہ حاضری ہو چکی اے، میں ہن کی کہنا؟ منیا اے۔ کہہ دیو سبحان اللہ۔ منیا اے مدینے تے جدوں پہلی نظر پیندی۔ منیا مدینے تے جدوں پہلی نظر پیندی، دل کردا اے ہو جائیے، ہائے دل کردا اے ہو جائیے قربان مدینے دے، دل کردا اے ہو جائیے قربان مدینے۔ جن نے اجے تک مدینہ نہیں ویکھیا، ادھر ذرا اشارہ کرے تے مل کے کرے، دل کردا اے ہو جائیے قربان مدینے دے، دل کردا اے ہو جائیے قربان مدینے۔ مدینے دے۔ اور دعا آ گئی ہے۔ مولا تیرا شکر کراں اکے وار جے کر دیویں۔ جے رمضان بھائی اک واری دس دیویں۔ اچھا، ایہہ مینوں موبائل پھڑایا بھائی نے، ایہدے وچ نعت لکھی ہوئی اے۔ اوہ جے میں ویکھنا تے لاک لگا ہوندا اے۔ میں کہیا بھئی اک وار ای دس دے بھائی، اچی آکھ سبحان اللہ۔ مولا تیرا شکر کراں اکے وار جے کر دیویں۔ اچھا، پہلے ساریاں دی گل سی، ہن اپنی اپنی، جیہدا دل کردا، جیہدی دعا اے، انج ہتھ چک کے کہنا اے۔ اس کوجھے کملے لئی، ہائے، اس کوجھے کملے لئی، ہاں، اس کوجھے کملے لئی سامان مدینے دے۔ اس کوجھے کملے لئی سامان مدینے دے۔ اس کوجھے کملے لئی سامان مدینے دے۔ اور شاعر نے ایتھے کمال کر دتی اے۔ کی؟ میرے دل وچ، میرے دل وچ بڑ جاوے تصویر مدینے دی۔ میرے دل وچ بڑ جاوے تصویر مدینے دی، یا خواب مینوں آقا، یا خواب مینوں آقا نت آن مدینے دے، یا خواب مینوں آقا نت آن مدینے دے، یا خواب مینوں آقا نت آن مدینے دے۔ بڑ جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اور ایہہ تہاڈے واسطے شعر اے، توجہ۔ ارداس او رک جاوے شالا حشر توڑی ویلا۔ ارداس او رک جاوے شالا حشر توڑی ویلا۔ میں ویکھنا ہن کیہڑا نہیں بولدا۔ جدوں خواب وچ آ جاوے سلطان مدینے دے، جدوں خواب وچ آ جاوے، ہائے، جدوں خواب وچ آ جاوے سلطان مدینے دے، جدوں خواب وچ آ جاوے سلطان مدینے دے۔ ارداس او رک جاوے شالا حشر توڑی ویلا، جدوں خواب وچ آ جاوے سلطان مدینے دے۔ اس طرح چک کے آکھو، مدینہ، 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 ہر سانس سے آتی ہے صدا مدینہ، ہر سانس سے آتی ہے صدا مدینہ۔ بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور نبی کریم رؤف رحیم سرکار مدینہ راحت قلب و سینہ سید المرسلین رحمت للعالمین احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی بلند و بالا بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن توں بعد، میرے بزرگو، دوستو، نوجوان ساتھیو، تسی تے میں اج خوشی دے موقع تے اکٹھے ہوئے ہاں اور اکٹھیاں ہو کے اسی صلاح کی کیتی ہے؟ اسی ناچ گانا نہیں کرنا، اسی ڈھول ڈھمکا نہیں کرنا، اسی کوئی خرافات نہیں کرنے، اسی عورتاں دی بے پردگی نہیں کرنی۔ ایہہ سارے کم چھڈ کے کیوں اکٹھے ہوئے ہو بھائی؟ اس واسطے اکٹھے ہوئے ہاں، ایہہ خوشیاں دا ویلا سانوں خدا نے وکھایا ہے۔ کیونکہ ویلا خدا نے وکھایا ہے تے رل بیٹھے ہاں کہ ذکر خدا دا کریے تے ذکر خدا دے یار دا کریے۔ میں اکثر اک گل کرنا، اج وی کراں گا کہ شادی دے موقع تے اسی بڑے سمجھدار، بڑے عقلمند کہ رسے ہوئے بھائی نوں وی منا لینے آں، رسی ہوئی خالہ نوں وی منا لینے آں، رسی ہوئی پھپھی نوں وی منا لینے آں، چاچے تائے بابے نوں وی منا لینے آں، اپنے دوست احباب رشتے دار نوں وی منا لینے آں۔ کیوں؟ خوشی دا ویلا آ گیا ہے۔ چل کوئی نہیں، چھڈ دئیے گلاں، چلو معاف کر دئیے زیادتیاں، کوئی نیویں اچی ہو گئی تے چلو ختم کر دئیے۔ خوشی دا ویلا جو آ گیا ہے، فیر انہاں ساریاں نوں منا کے شادی ایہو جیہی کر چھڈنی ہے، قیامت والے دن نہ خدا نوں منہ وکھاؤن جوگے رہے ہاں، نہ مصطفیٰ نوں منہ وکھاؤن جوگے رہے ہاں۔ کی فائدہ ہویا انہاں رشتے داراں نوں منان دا؟ کی فائدہ ہویا انہاں چاچیاں تے بابیاں نوں منان دا؟ سواد اودوں ہوندا ہے، مزہ اودوں ہوندا ہے۔ دنیا رسدی ہے، رس جائے، نہ خدا ناراض ہووے، نہ مصطفیٰ ناراض ہووے۔ میں مبارکباد پیش کرنا رانا برادران نوں، بھائی رانا بلال صاحب، جنہاں دی شادی دے موقع تے انتظام کیتا گیا ہے، انہاں دے والد رانا اکرام صاحب، اللہ تعالیٰ انہاں ساریاں دا ایہہ محفل پاک سجانا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ کافی ماشاءاللہ پنڈ دی آب و ہوا تبدیل ہو گئی۔ آہستہ آہستہ کافی ساری گلاں میرے ذہن چ نیں، کافی سارے ارادے میرے دل دے اندر نیں۔ ہولی ہولی، ہولی ہولی، ہولی ہولی تہاڈے تک میں پہنچاندا رہواں گا۔ جے مندے رہو گے، یا قرآن دساں گا یا مصطفیٰ دا فرمان دساں گا، دسدا رہواں گا جنی دیر تک دانا پانی ہے۔ کدے یاد کرو گے، سیالاں دا نوکر آیا سی، سانوں اوسے راہ لا گیا ہے، جدھر خدا نے حکم دتا، جدھر مصطفیٰ نے حکم دتا ہے۔ انشاءاللہ آہستہ آہستہ ویلا آ جائے گا۔ اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ حضرات، جلدی جلدی میں گلاں پیش کرنا چاہنا۔ رب دے قرآن نے ارشاد فرمایا، قل، محبوب فرما دیو، ان کنتم تحبون اللہ، اگر تہاڈے وچوں کوئی رب دا محبوب بننا چاہندا ہے۔ دنیا دے اندر بندہ نمازاں پڑھدا ہے، کیوں؟ رب دے نال محبت دا اظہار ہو جائے۔ بندہ زکوٰۃ دیندا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے۔ بندہ حج کردا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے۔ بندہ رزق حلال کماندا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے۔ بندہ صدقہ و خیرات کردا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے۔ بندہ حسن سلوک اختیار کردا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے، بندہ پیار محبت دے نال بہندا ہے، رب دے نال محبت دا اظہار ہو جائے، ہر اس شے توں بچدا ہے جس دے نال رب ناراض ہوندا ہے۔ کیوں؟ رب دے نال محبت دا اظہار ہو جائے، ہر اوہ کم کردا ہے جس دے نال رب راضی ہوندا ہے۔ اوہ کیوں پیا کرنا ہے؟ بندہ کہندا ہے، میں رب دے نال محبت دا اظہار پیا کرنا ہے۔ سواد اودوں آؤندا ہے، بندہ کہندا رہوے، اللہ، اللہ، اللہ۔ اک واری رب وی فرما دیوے، اے میرے بندے۔ مزہ اودوں آ جاندا ہے۔ ایہہ انہاں عبادتاں دا، انہاں زکوٰتاں دا، انہاں حج، صوم و صلوٰۃ دا سواد اودوں آئے گا جدوں رب وی فرما دیوے۔ میں کہواں، مینوں رب دے نال بڑا پیار ہے۔ حاجی کہندا، مینوں رب دے نال بڑا، بڑا پیار ہے۔ ٹوانہ کہندا، مینوں رب نال بڑا پیار ہے۔ سیال کہندا، مینوں رب دے نال بڑا پیار ہے۔ پربانہ کہندا، مینوں رب دے نال بڑا پیار ہے۔ چیمہ چٹھہ کہندا، مینوں رب دے نال بڑا پیار ہے۔ ہر نیک بندہ کہندا، مینوں رب دے نال پیار ہے۔ میں پیار اودوں مننا جدوں رب فرمائے، مینوں وی تیرے نال پیار ہے۔ یا اللہ، اینے جتن پئے کرنے آں، پچھلی رات اٹھ اٹھ کے اللہ اللہ پئے کرنے آں، مولا بسترے کنڈ تے چا کے بازاراں دے اندر پئے پھرنے آں۔ یا اللہ، کیا ایداں لبھ جائیں گا؟ اسی تیرے نال محبت دعوے کردے رہیے۔ رب نے فرمایا، اک واری قرآن پڑھ کے ویکھ تاں سہی، میں دسنا میں کیہدے نال پیار کرنا۔ ہائے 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 ہائے۔ میں دسنا، یا اللہ، کیہدے نال پیار کرنا ہے۔ میرے رب نے ارشاد فرمایا، فاتبعوني يحببكم الله۔ سوہنیا، جیہڑا تیرا دامن پھڑ لوے، تیرا پیار اپنے دل دے اندر وسا لوے، تیری محبت اپنے دل دے اندر جلوہ گر کر لوے، اپنا کردار، اپنی گفتار، اپنی زندگی اس طرح گزارے، سوہنیا، جیویں توں حکم ارشاد فرمایا ہے، مولا پھر کی کرے گا؟ میرے رب نے فرمایا، ساری کائنات میرے نال محبت دا اعلان کردی ہے۔ توجہ، گلزار مدینہ مسجد دے اندر آن والیو، میرا رب پیا فرماندا ہے، ساری کائنات میرے نال محبت دا اظہار کردی ہے۔ دنیا والیو، پھر میں رب اظہار کراں گا، میں رب اعلان کر دیاں گا، دنیا والیو، فلاں بندے دے نال میں پیار کرنا واں، فلاں بندے دے نال میں محبت کرنا واں۔ مولا کیوں پیار کرنا ہے؟ مولا کیوں محبت کرنا ہے؟ رب فرماندا ہے، او میرے یار دے نال پیار کردا ہے، میں اوہدے نال پیار کری جانا واں۔ ہائے ہائے ہائے۔ او میرے یار دے نال محبت کردا ہے، میں اوہدے نال محبت کری جانا۔ او میرے یار دے نال عشق کردا ہے، میں اوہدے نال عشق کری جانا۔ ہائے ہائے ہائے، توجہ حضرات، پتہ لگ گیا، قرآن چوں پتہ لگ گیا۔ اچھا، اج کئی لوگ نیں، ایہہ توجہ میرے ول رکھو۔ ایہہ ٹیم بڑی تگڑی ہے، ایہناں نے سب کجھ سنبھال لینا۔ تسی ایہہ پرواہ نہ لو، تسی اچی آکھو سبحان اللہ۔ ایہہ بالکل پریشانی نہیں لینی۔ ایہہ ویکھو سجاد نے فیکٹری دے سارے پیسے گنے ہوئے نیں، بڑی ایہدی تھک نہیں مکنی، جو مرضی ہو جائے۔ اچی آکھو سبحان اللہ۔ کئی لوگ نیں، گل عقیدے دی آ گئی، توجہ نال سن لو۔ اوہ کہندے بھئی سانوں بس اللہ، بس۔ ایہہ ہن دی گل نہیں، ایہہ حضور دے زمانے وچ وی ایسے لوگ ہے سن۔ انہاں نے کہیا بھئی تسی اللہ دے رسول اپنے آپ نوں کہندے ہو تے پیغام رب دا ہی دیندے ہو نا، رب دی توحید دا درس دیندے ہو، پھر اسی تہانوں کیوں منیے؟ تہاڈے نال پیار کیوں کریے؟ تہاڈے نال محبت کیوں کریے؟ ڈائریکٹ اسی رب دے نال جڑ جانے آں، ڈائریکٹ رب نال پیار کر لینے آں۔ جدوں انہاں نے ایہہ گل کیتی نا، تے میرے رب نے فرمایا، جبریل، ہائے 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 ہائے۔ جی سارے بولو سبحان اللہ۔ رب العالمین نے ارشاد فرمایا، جبریل۔ جی رب جلیل، حکم ہووے۔ فرمایا، سدرہ دیاں بلندیاں چھوڑ، سدرہ دا دفتر چھوڑ، میرے محبوب دی بارگاہ چ حاضر ہو جا، نالے میرا سلام لے جا، نالے میرا پیغام لے جا۔ جبریل علیہ السلام حضور دی بارگاہ چ حاضر ہوئے۔ سوہنیا، لامرک دی جان والیا، سوہنے گفتار والیا، سوہنے کردار والیا، سوہنیا محبوبا، مدینے دیا تاجدارا، رب دا سلام لے آیا واں، نالے قرآن لے آیا واں۔ نبیاں دے امام نے فرمایا، بول اے جبریل، کی قرآن لے آیا اے؟ جبریل پڑھ کے سناندا اے پیا، رب پیا فرماندا اے، قل إن كنتم تحبون الله فاتبعوني۔ یحببکم اللہ۔ سوہنیا رب کائنات پھر ارشاد فرماندا اے، انہاں دنیا والیاں نوں اعلان فرما دیو، اے جیہڑے میرے نال محبت دا اظہار پئے کردے نیں، تہانوں چھڈ کے میرے نال پیار دا اظہار پئے کردے نیں، سوہنیا، انہاں نوں اعلان کر دیو، تہاڈی محبت مینوں قبول نہیں، تہاڈا پیار مینوں قبول نہیں۔ تہاڈا پیار اودوں قبول ہووے گا جدوں تہاڈی گردناں دے اندر نبیاں دے امام دی غلامی دا پٹا ہووے گا۔ جدوں پیار مصطفیٰ نال پایا ہووے، جدوں عشق مصطفیٰ دے نال کیتا ہووے، جدوں عقیدت مصطفیٰ دے نال ہووے، دل دے اندر حضور دے نال محبت دی شمع روشن ہووے، پھر پڑھ قرآن، پھر پڑھ نماز، پھر دے زکوٰۃاں، پھر کر صدقہ و خیرات، پھر کر حجاں تے پڑھ تہجداں۔ رب کائنات مینوں کی عطا فرمائے گا؟ رب العالمین پیا فرماندا اے، اپنے دل دے اندر پیار پا کے، دل دے اندر میرے مصطفیٰ دی محبت لے کے، اپنے دل دے اندر میرے مصطفیٰ دا عشق لے کے میرے کول آئے گا، میں رب تیرے سارے گناہ معاف کر دیاں گا۔ ہائے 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 ہائے۔ بھئی دل چ پیار نبیاں دے امام دا لے کے ویکھ تے سہی۔ اینوں سوکھی گل نوں کر لئیے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ ایہدا مطلب ایہہ وی ہے کہ میرا رب پیا فرماندا ہے، جے میرے نال پیار کرنے تے پھر کر ذکر مدینے والے دا۔ جیہڑا جیہڑا ذکر کرنا ہے، گج کے آکھ سبحان اللہ۔ کر ذکر مدینے والے دا، اوئے کر ذکر مدینے والے دا، ایہدے وچ بھلائی تیری اے۔ کر ذکر مدینے والے دا، ایہدے وچ بھلائی تیری اے۔ اک وار توں ہو جا او سوہنے دا، او اک وار توں ہو جا سوہنے دا، پھر ساری خدائی تیری اے۔ اک وار توں ہو جا او سوہنے دا، پھر ساری خدائی تیری اے۔ ہائے ہائے ہائے۔ میرے ول توجہ فرماؤ حضرات۔ یا اللہ، تیرے محبوب دے نال پیار کرنا ہے، تیرے محبوب دے نال محبت کرنی ہے، پھر کی ملے گا؟ میں جملے دینا چاہنا، توجہ فرماؤ۔ اک اک جملے تے ایں دوویں چک کے کہنا سبحان اللہ۔ اے رب کائنات، تیرے نال پیار کیتیاں کی لبھ جاندا ہے؟ تیرے محبوب دے نال پیار کریے، رب کیہڑی شان عطا فرما دیندا ہے؟ رب العالمین پیا فرماندا ہے، ابو بکر نے میرے یار دے نال پیار پایا، میں رب نے صدیق بنا چھڈیا ہے۔ ہائے ہائے۔ ابو بکر نے میرے محبوب دے نال پیار کیتا ہے، میں رب نے صدیق بنا چھڈیا ہے۔ عمر فاروق نے میرے محبوب دے نال پیار کیتا ہے، میں رب نے فاروق اعظم بنا چھڈیا ہے۔ عثمان غنی نے میرے محبوب دے نال پیار کیتا، میں رب نے عثمان غنی ذوالنورین بنا چھڈیا۔ علی پاک نے میرے محبوب دے نال پیار پایا، علی پاک نے میرے محبوب دے نال محبت کیتی۔ رب کائنات نے آپ نوں علی، شیر خدا علی، مشکل کشا علی، فاتح خیبر علی، بدر منیر علی، کعبے دا گوہر علی، زہرا پاک دے شوہر علی، نبی دے ویر علی، صحابہ دے مشیر علی، اسی سنیاں دے پیر علی۔ ہائے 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 ہائے۔ پیار پایا علی پاک نے تے شیر خدا بن گئے۔ اج کیوں ایتھے بہہ کے علی علی پئے کرنے آں؟ کیوں بہہ کے علی پاک دے نعرے پئے مارنے آں؟ ایہناں نے مصطفیٰ دے نال پیار کیتا ہے۔ ہائے ہائے۔ بھئی تسی علی علی بڑی کردے ہو بھائی۔ میں کہیا کیوں نہ کریے؟ ایہہ شان نبیاں دے امام نے علی پاک نوں عطا فرمائی ہے۔ ہائے ہائے ہائے۔ ایہہ شان مصطفیٰ نے عطا فرمائی ہے۔ نہیں بھائی، فیر وی دسو نا، کیوں کردے ہو علی علی؟ تسی سارے توجہ اگر میرے ول ہے تے آکھو سبحان اللہ۔ اینا نہیں، گھٹ ہے تھوڑی جہی، اچی ذرا تسی کہہ دیو سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ نہیں، کیوں کردے ہو علی علی؟ جواب دیو۔ میں کہیا بھائی جواب دے دینے آں۔ دیاں جواب کہ تہاڈے ولوں جواب ہے؟ اچی آکھو سبحان اللہ۔ کیوں کردے ہو علی علی؟ میں کہیا ایہدی وجہ ہے۔ کی وجہ ہے بھائی؟ بابا جی، کی وجہ ہے؟ میں کہیا وجہ ہے، کیونکہ اسی سارے حیدریاں، نعرہ حیدری، جدوں آواز اچی ہوئے گی، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اسی سارے حیدریاں، اساں حیدری رہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ علی پاک دا ذکر ہتھ چک کے کرنا نبیاں دے امام دی سنت۔ مل کے آکھو، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اسی سارے حیدریاں، اساں حیدری رہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ لالچ نہ دیوو۔ بولو جی سبحان اللہ۔ لالچ نہ دیوو حیدر دی باندی نوں، سونا کی کرنا، کی کرنا اے چاند نوں۔ لالچ نہ دیوو حیدر دی باندی نوں، سونا کی کرنا، کی کرنا اے چاند نوں۔ کہ پیر علی ساڈا، جیہدا جیہدا پیر علی اے، دوویں ہتھ چک کے آکھے کہ پیر علی۔ کیمرے والا کیمرہ گھمائے گا، ویکھے گا کنے حیدری بیٹھے نیں۔ کیوں پیر علی ساڈا زیور تے گہنا اے، او پیر علی ساڈا زیور تے گہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی، اساں علی علی، اساں علی علی کہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ ہائے ہائے۔ توجہ، توجہ حضرات۔ علی پاک نے پیار کیتا تے مشکل کشا بن گئے۔ ہن گلاں توجہ والیاں آ گئیاں نیں۔ حضرت بلال نے پیار کیتا تے حبشہ دے سردار بن گئے۔ ہائے ہائے ہائے۔ کون بلال؟ امیہ کافر دے غلام نیں۔ عاشق دی گل سنان لگا۔ عاشقو، ذرا سینہ ٹیلا کر کے سبحان اللہ۔ اپنا عشق تے عشق بلال سن کے موازنہ کر لینا اے کہ اودھر چھڈیا کول کجھ نہیں، جسم دے پلے کجھ نہیں رہیا، تے اسی زندگی کیویں پئے گزارنے آں۔ محبت نال گل سماعت کرنی اے۔ امیہ کافر دے غلام نیں، عبداللہ بن جدعان دے غلام نیں۔ کم کی اے؟ بکریاں چارنیاں، اونٹ چارنے، بکریاں چارنیاں۔ اک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا، اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آؤ نا، آؤ۔ اے کتے غار چ چلیے۔ سوہنیا، غار چ کی کرنا اے؟ میں دنیا توں کٹ کے، دنیا توں جدا ہو کے، سیپریٹ ہو کے کی کریے؟ توں تے میں رل کے اللہ اللہ کریے۔ ہائے ہائے ہائے۔ اے میں وی ویکھنا، تہجد ویلے کئی آؤندے نیں دنیا توں کٹ کے، دنیا چھڈ کے، بستر چھڈ کے۔ کیوں؟ اج خدا دا نام لئیے، مصطفیٰ دا نام لئیے۔ ٹھیک اے جی؟ آ جا صدیق اکبر، آ جا۔ ہن اگے اگے نبیاں دے امام ٹر پئے۔ اے آخر تک او سہیل بھائی تک تے پچھے شبیر بھائی جنے سارے بیٹھے ہو، میں تہاڈی توجہ چاہواں گا، پتہ لگے کنی توجہ لے کے بیٹھے ہو۔ اگے اگے نبیاں دے امام ٹر پئے، پچھے پچھے صحابہ کرام دے امام ٹر پئے۔ اگلا جملہ دینا چاہنا جے، رہ گئے، ہن موقع تہانوں دین لگا۔ سبحان اللہ گج کے آکھیا گیا۔ اگے اگے نبیاں دے امام ٹر پئے، پچھے پچھے علی شیر خدا دے امام ٹر پئے۔ ہائے ہائے۔ غار دے اندر بہہ گئے، اللہ اللہ شروع ہو گئی۔ حضرت بلال بکریاں پئے چاردے نیں۔ ایہہ بکریاں دے ٹرن the, بولن دی آواز غار چ پئی نا، تے مصطفیٰ نے فرمایا، اے صدیق اکبر، ذرا باہر ویکھو گا کون اے، نظر تے مارو۔ باہر ویکھیا تے صدیق اکبر پاک کہن لگے بھئی سوہنیا، اک کالے رنگ دا غلام اے، تے سوہنیا بکریاں پیا چاردا اے۔ میں کہنا، فرمایا، اچھا۔ فرمایا بھئی انج کرو بھئی تسی اوہدے کول جاؤ، اوہنوں آکھو بھئی اسی تیری اک بکری دا ددھ دوہنا چاہنے آں، جے اجازت ہووے تے چو لئیے۔ او صدیق اکبر پاک باہر آئے تے کہن لگے بھئی بکریاں چارن والیا، تیرا نام کی؟ کہیا جی میرا نام بلال اے۔ کہیا بھئی گل اے جے، اندر میرا آقا بیٹھا اے، اندر میرا یار بیٹھا اے۔ اوہ کہندا، کون اے تہاڈا یار؟ میں جملہ دین لگا۔ کہن لگے، اوہ جیہڑا میرا یار اے نا، اوہ کلا میرا ای یار نہیں، اوہ جگ دا وی یار اے، اوہ رب دا وی یار اے۔ تے اوہناں نے فرمایا بھئی بکری دا ددھ لینا چاہنے آں۔ اوہنے کہیا جی میری جان وی قربان، تسی کیڈا مٹھا بولے ہو، تے تہاڈے آقا دا عالم کی ہووے گا؟ ایسی بکری ہے کوئی نہ جیہدا ددھ دوہیا جائے۔ صدیق اکبر پاک نے فرمایا بھئی اجازت جیہڑا کہ تیرا دینا تیرا کم اے، ددھ لے جاننا نبیاں دے امام دا کم اے۔ کہنے لگا، اچھا، آپے لے لین گے؟ کہیا ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ جا کے پیغام پیش کیتا۔ میرے آقا خراماں خراماں، خراماں خراماں ٹردے انج غار دے وچوں باہر نکلے نا، تے پہلی نظرے حضرت بلال نے نبیاں دے امام نوں ویکھیا، تے نبیاں دے امام نے حضرت بلال نوں ویکھیا۔ تہانوں یاد ہونا چاہیدا اے، او سوہنا مدنی ماہی اے۔ توجہ حضرات، گلزار مدینہ مسجد چ آن والیو، اے او سوہنا ماہی اے، جنوں کوئی ویکھے تے غلام بن جاندا اے، جنوں سوہنا ویکھے فیر وی غلام بن جاندا اے۔ ایتھے تے کم ای ڈاڈھا ہو گیا اے۔ ادھر نبیاں دے امام نے ویکھیا اے، ادھر بلال نے ویکھیا اے، تے بلال ویکھ کے کہن لگا، ایسا آقا ہووے تے بکری دا ددھ کی، ایہناں اتوں تے بندہ اپنی جان وار چھڈے۔ ہائے ہائے ہائے۔ اپنی جان بندہ قربان کر دیوے۔ اچھا، حضور نا ایں ٹردے خراماں، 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 خراماں ٹردے ٹردے آئے۔ ہن بلال ویکھدا، اوہنوں بکریاں بھل گئیاں، کتھوں بکریاں اوہنوں یاد رہیاں۔ اوہ تے حضور دے چہرے نوں ویکھی جاندا اے۔ حضور نے فرمایا بھئی کیہڑی بکری دا ددھ لواں؟ اوہنے اشارہ کیتا، جیہدا دل کردا جے لے لو۔ میرے آقا قریب ہوئے، اوہ بکری بلال نے ویکھی بھئی ایہنے تے ددھ دینا ہی نہیں، ایہہ تے بالکل کدی ددھ نے دتا ہی نہیں، ایہدا ددھ خشک ہویا ہے، بڈھی ہو گئی ہے۔ میرے آقا دا ہتھ لگن دی دیر، بلال نوں یاد نہیں، ایہہ ہتھ ایسا ہتھ ہے، اس وچ تے پتھر آ جائے تے اوہ کنکریاں وی بولن لگ پیندیاں نیں۔ اس بلال نوں کی پتہ ہووے، ایہہ ہتھ لکڑی دے ستون دے نال لگ جائے، اوہ ستون جیہڑا چیخاں مار کے پیا روندا ہے، اوہ ستون نوں سکون اور قرار آ جاندا ہے۔ ایہہ ہتھ اگر ٹٹی ہوئی پنڈلی دے نال لگ جائے، پنڈلیاں ٹھیک ہو جاندیاں نیں۔ ایہہ ہتھ اگر لکڑی دی چھڑی دے نال لگ جائے تے اوہ نور بن کے چمکن لگ پیندی ہے۔ ایہہ تے اوہ ید اللہ والا ہتھ ہے جیہڑا بکری نوں لگیا ہے۔ ایہہ ہتھ اٹھ جائے تے چن دو ٹکڑے ہو کے قدماں چ آ جاندا ہے۔ ایہہ اوہ ہتھ بکری نوں لگیا ہے جیہڑا ہتھ، ہائے ہائے ہائے، جس ہتھ دا اشارہ ہو جائے، سورج ڈبیا ہویا واپس آ جاندا ہے۔ بلال، تینوں کی پتہ ہووے؟ بلال فرماندے نیں کہ میں ویکھ کے حیران ہو گیا۔ اینج بکری دا ہتھ لگیا نا، اوہ بڈھی بکری پہلے تے جوان وانگوں لگن لگ پئی اے تے فیر اوہدی کھیر چ ددھ وی آ گیا۔ میں بڑا حیران تے ویکھی جانا، کدی مصطفیٰ دے مکھڑے ول ویکھاں، کدی بکری دیاں تھڑاں ول ویکھاں۔ ہائے ہائے ہائے۔ کدی مصطفیٰ ول ویکھاں، کدی بکری دے تھڑاں ول ویکھاں۔ حضرت بلال فرمایا، میری حیرت دی انتہا گم ہو گئی۔ برتن ددھ چویا، اوہ سوہنے مکھڑے والا، سوہنیاں زلفاں والا۔ عبداللہ بن مسعود فرماندے نیں، اوہ ایڈیاں سوہنیاں زلفاں نیں، ایڈیاں سوہنیاں زلفاں نیں، جدوں سوہنا مدینے دے بازار دے وچوں لنگھدا ہے نا، تے مدینے دی ٹھنڈی ٹھنڈی مٹھی مٹھی ہوا چلدی ہے، تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زلفاں دے نال ٹکراندی ہے۔ ایہہ زلفاں اڈ کے کنڈل مصطفیٰ دے رخسار دے بوسے لیندے نیں تے فیر واپس ٹر جاندے نیں۔ توجہ نہیں تسی فرمائی یار، آکھو سبحان اللہ۔ ایتھے جے اجازت ہووے تے میں زلفاں دی گل کر دیاں، اچی آکھو سبحان اللہ۔ ایہہ اوہ زلفاں نیں، زلفاں مدنی دیاں، ہو زلفاں مدنی دیاں، انہاں زلفاں توں میں قربان واہ واہ، کھل جاون تے نازل ہوندا اے قرآن، زلفاں مدنی دیاں، ہو زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان واہ واہ، کھل جاون تے نازل ہوندا اے قرآن، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دا نور العین۔ اچی آکھو سبحان اللہ۔ انہاں زلفاں دا نور العین، انہاں زلفاں دا نور العین۔ میں جملہ بولنا، تسی چپ نہیں رہ سکو گے۔ انہاں زلفاں دا نور العین، انہاں زلفاں دا نور العین، انہاں نال کھیڈے حسن حسین، زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان واہ واہ، کھل جاون تے نازل ہوندا اے قرآن، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں تے جیہڑی پگ ہے۔ بولو جی سبحان اللہ۔ انہاں زلفاں تے جیہڑی پگ ہے، انہاں زلفاں تے جیہڑی پگ ہے، 1.25 لکھ نبیاں دی لج ہے، زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان واہ واہ، کھل جاون تے نازل ہوندا اے قرآن، زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان واہ واہ، کھل جاون تے نازل ہوندا اے قرآن، زلفاں مدنی دیاں۔ حضرت بلال فرماندے نیں، میں تیرے ول ویکھنا واں پیا۔ توجہ میرے ول فرماؤ حضرات۔ اوس سوہنے ماہی نے اپنے ید اللہ والے گورے گورے ہتھاں دے نال ددھ دویا اے، پیالے دے اندر پایا اے، پیالہ میرے ول فرمایا اے، کہن لگے، او غلام، پی لے۔ حضرت بلال فرماندے نیں، میری اکھاں دے وچوں اتھرو آ گئے۔ میں ہتھ جوڑ کے کہن لگا، سوہنیا، عرب دا ایہہ قانون اے، غلام مالک دے نال پینا تے درکنار، غلام مالک دے سامنے وی نہیں بہہ سکدے، غلام مالک دے سامنے اچی بول نہیں سکدے۔ سوہنیا، پہلے تسی پیو، تہاڈا بچیا میں پی لاں گا۔ نبیاں دے امام نے فرمایا، نا نا، او بلال، ایہو فرق تے ختم کرن واسطے رب نے مینوں رحمت بنا کے مبعوث فرمایا اے۔ ہائے ہائے۔ اوئے، ایہہ فرق تے مٹاؤن آیا میں، ایہہ گلاں تے ختم کرن آیا۔ پہلے حضرت بلال نے پیتا، فیر صدیق اکبر پاک نے پیتا۔ بلال فرماندے، میں حیران ہو گیا، ساریاں نوں پیوا کے آخر تے نبیاں دے امام نے پیتا۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے، میں بھکھا ساں نا، مینوں لگی ہوئی سی بھکھ، تے ددھ دا پیالہ حضور مینوں گھر لے گئے۔ نبیاں دے امام نے فرمایا، سارے اپنے اوہ 70 اصحاب صفہ شاگرد جیہڑے نیں مدینہ یونیورسٹی دے طالب علم، انہاں نوں وی بلا کے لے آ۔ ابو ہریرہ فرماندے نیں، پہلے اک نے پیتا، فیر دوجے نے، فیر تیجے نے، فیر چوتھے نے، فیر پنجویں نے، 70 نے پی کے بعد چ ابو ہریرہ نے پیتا اے۔ پیالہ مکیا وی کوئی نہیں، آخر تے نبیاں دے امام نے پیتا اے۔ ایہہ اخلاق مصطفیٰ نے کر کے وکھایا اے نا۔ اللہ تعالیٰ نے حضور نوں اسوہ حسنہ عطا فرمایا اے، ساڈے واسطے ماڈل بنا کے گھلیا اے کہ زندگی وچ ایہہ نہ ویکھیں فلانا کمی، فلانا نیواں، فلانا اچا۔ نہ، نہ، میں رب نے ساریاں نوں ہی مصطفیٰ دا غلام بنایا اے، میں ساریاں نوں اشرف المخلوقات بنایا اے۔ اچی آکھو ذرا یار، سبحان اللہ۔ اچھا، فرماندے نیں کہ میں ویکھدا رہیا، اک دن لنگھیا، دو دن لنگھے، تن دن لنگھے، ددھ دوہیا جا رہیا اے، پیتا جا رہیا اے۔ توجہ، آخر کار اک واری نیڑے ہوئے نا، بلال فرماندے نیں کہ میں رج رج کے مکھڑا ویکھنا تے رات جدوں گھر جانا نا، بلال فرماندے، پہلے تے میں سارے دن دا تھکیا ہاریا، سکھ دی نیند سوندا ساں، نہ مینوں پرواہ ہوندی سی، نہ مینوں کوئی جگاؤن والا سی، نہ کوئی اٹھاؤن والا، میں سکھ دی نیند ستا ہوندا ساں۔ جدوں دا مصطفیٰ نوں ویکھیا اے، جدوں دا نبیاں دے امام دے مکھڑے نوں ویکھیا اے، مینوں سونا بھل گیا۔ اکو ہی ہتھ چک کے دعا کرنا، او صبح کرن والیا، چھیتی چھیتی صبح فرما دے۔ او غلاما، توں سویرے اٹھ کے کی کرنا اے؟ سویرے اٹھیں گا، کمیں پھس جائیں گا، کمیں لگ جائیں گا۔ تینوں تے چاہیدا سی توں رات لمی منگدا، یا اللہ ہور رات لمی کر، میری جان چھٹی رہوے۔ فرمایا، بھاویں جان پھسدی اے، پھس جائے، جسم ٹکڑے ٹکڑے ہوندا اے، ہو جائے، او مینوں سویرے جا کے اپنے یار دی زیارت کر لین دیو۔ جو کجھ ہوندا اے ہو جائے۔ رات اوکھی سوکھی کڈھدے نیں تے سویرے آئے نا، تے سویرے آ کے نبیاں دے امام نوں ویکھیا تے ہتھ بنھ کے پتہ کی کہن لگے؟ کہن لگے، سوہنیا، ہن اپنا تعارف کروا دیو، دسو تے سہی تسی کون ہو؟ اچھا، میں بالکل مٹھا جیہا پڑھاں گا، مٹھا جیہا، تاکہ ساریاں نوں سمجھ آوے۔ کی بھلا حضور نے تعارف کروایا۔ ہن تعارف نبیاں دے امام نے کرایا اے، اس تعارف دا استقبال فرماؤ، اچی آکھو سبحان اللہ۔ تے نبیاں دے امام نے فرمایا، نام میرا سارے نہیں بولے، فارسی تے نہیں، پنجابی، اچی آکھو سبحان اللہ۔ نام میرا او محمد سرور۔ تے آمنہ پاک دا جایا۔ رب دا میں سچا پیغمبر تے خدمت کارن آیا۔ رب دا میں سچا پیغمبر تے خدمت کارن آیا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، توجہ فرماندے جانا حضرات، جدوں حضور نوں ویکھیا، نبیاں دے امام دا کلمہ پڑھ لیا، نبیاں دے امام دی غلامی دا پٹا گلے دے اندر پا لیا۔ حضرت بلال فرماندے نیں، میں جدوں اپنے گھر ٹر گیا، عبداللہ بن جدعان دے اس کمرے دے وچ گیا واں، جتھے جا کے میں آرام کرنا واں۔ جدوں میں سجے پاسے پاسا لینا واں، میرے منہ چوں نکلدا اے، أدركني يا رسول الله، میں صدقے یا رسول اللہ، میں واری یا رسول اللہ۔ ٹردے نیں تے یا رسول اللہ، بہندے نیں تے یا رسول اللہ، اٹھدے نیں تے یا رسول اللہ، کم کاج کردے نیں یا رسول اللہ، یا رسول اللہ دے نعرے ماردے نیں۔ ٹردے نیں تے یا رسول اللہ، بہندے نیں تے یا رسول اللہ۔ ایہہ نام اک دن عبداللہ بن جدعان نے سن لیا۔ کہن لگا، او توں غلام میرا ایں تے نام پاک نبی دا لینا ایں؟ خبردار! آئندہ توں میں نام سن لیا نا، تیری زبان وڈھ دیاں گا۔ حضرت بلال کہن لگے، او ظالما، کیہڑی زبان کٹن تے مینوں دھمکیاں پیا دینا ایں؟ ایتھے تے جان وی قربان ہو جائے تے مینوں پرواہ نہیں۔ ہائے ہائے ہائے۔ اچھا ہن ایہہ عشق دی وادی آ گئی اے عاشقو۔ حضور نوں مننا اور حضور دی مننا، اس گل نوں ذہن چ رکھنا اے۔ تے حضرت بلال دا عشق سنو۔ عبداللہ بن جدعان بڑیاں سزاواں دتیاں، تھک گیا۔ تے فیر امیہ بڑا ظالم اک ہے سی آقا، اوہنوں ویچ چھڑیا بھئی ایہہ توں رکھ، توں ایہدی ٹکور صحیح کریں گا۔ امیہ کافر نے فیر آن سزاواں دتیاں۔ تے سزاواں کی کی دتیاں، ذرا گج کے آکھو سبحان اللہ۔ امیہ کافر حضرت بلال نوں سزاواں پیا دیندا اے۔ کدی گرم لوہا کر کے حضرت بلال دی زبان تے ڈم دیندا اے، کدی کنڈیاں والی چھڑی دے نال ماردا اے، کدی پیراں چ رسی پا کے بازاراں دے اندر گھسیٹدا اے۔ آپ نوں طرح طرح دیاں سزاواں پیا دیندا اے حضرات۔ آپ دے سینے تے بھاری پتھر رکھ کے تپدی ریت دے اُتے لٹا چھڑدا اے، بازاراں دے اندر گھسیٹدا اے تے کہندا اے، اے بلال، کلمہ چھوڑ دے۔ بلال کہن لگے، امیہ، جان نکل جائے گی، حضور دا دتا ایمان نہیں جائے گا۔ ہائے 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 ہائے۔ جان نکل جائے گی، حضور دا دتا ایمان نہیں جائے گا۔ توجہ فرماندے جانا حضرات، شادی دی محفل پاک چ آن والیو، حضور دا ذکر سنن والیو، اس بابرکت محفل دے اندر آن والیو۔ حضرت بلال پئے ماراں کھاندے نیں حضرات، او امیہ کافر آپ نوں سزاواں دیندا اے۔ اب آپ حضرت بلال ماراں کھا کھا کے جدوں کمرے دے اندر جاندے نیں، حضور دے کاشانہ رحمت ول منہ کر کے کہندے نیں، سوہنیا، اک واری آ جاؤ، اپنا دیدار کروا جاؤ۔ اک واری آ جاؤ سوہنیا، مینوں اپنا دیدار کروا دیو۔ میرا ذوق کہندا اے، میرا پیار کہندا اے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نبیاں دے امام نوں یاد کر کے آپ ایہی کہندے ہون گے، کھلی رکھیے نیناں والے باری۔ اچی بولو سبحان اللہ۔ کھلی رکھیے نیناں والے باری، اڈیک سانوں مدنی دی، جنہوں انتظار مصطفیٰ دا اے، انج کر کے اٹھاوے۔ میں دعا کرنا واں، مولا، جنھے جنھے ہتھ اٹھائے نیں، جنہوں جنہوں تیرے محبوب دی اڈیک اے، اج رات سوں جائے، تیرے یار دا دیدار ہو جائے۔ مل کے آکھو، کھلی رکھیے نیناں والی باری، اڈیک سانوں مدنی دی کھلی رکھیے۔ اچھا، اک منٹ، اک منٹ، اک منٹ ٹھہرو، اک منٹ ٹھہرو۔ اج سفر وی میں کر کے آیا تے گیا میں گڈی تے آیا سی، لیکن گڈی میں اوتھے دے دتی۔ میں اپنے سسر نوں کہیا بھئی تسی گڈی رکھ لو، کیونکہ ہسپتال آنا جانا اے۔ اور بس تے آیا، جمعہ وی پڑھایا تہاڈے سامنے، تے ہن وی تہاڈے سامنے بیٹھا۔ کم اینی سبحان اللہ دے نال پڑھی جاؤ تاکہ مینوں پتہ لگے بھئی اگر کلو میرا تے چھٹاکی تہاڈا وی۔ ہیں؟ تے ایہہ گل اپنی اپنی اے۔ تسی اندازہ کرو، اک واری تصور کرو بھئی تسی ستے ہو، اکھ ایہہ ظاہری بند ہو گئی اے، دل دی کھل گئی اے۔ تسی انج اکھ بند کیتی اے تے تہانوں آواز آ گئی، جیویں جلال الدین سیوطی نوں آئی رحمت اللہ علیہ کہ ہوشیار، خبردار، نبیاں دا امام لگا ہوندا ای۔ ہائے ہائے۔ یار، تصور تے کرو نا، ایڈی بابرکت رات، اینیاں خوبصورت گھڑیاں، ایہہ ہتھاں نوں چک، میں ہتھ بار بار کھڑے کروانا۔ سورہ یاسین دے اندر رب نے فرمایا بھئی قیامت والے دن ایہہ زبان بند ہو جانی اے، ایہہ انہاں ہتھاں نے بول بول کے دسنا اے مولا ایہنے کی کیتا اے۔ تے میں کہندا بھئی جدوں ایہہ ہتھ بولن نا، ایہہ آکھن یا اللہ ہور جو کردا سی سانوں پتہ نہیں، لیکن جدوں تیرے یار دا نام ہوندا سی نا، ایہہ ہتھ چک کے سبحان اللہ ضرور کہندا سی۔ تے مل کے ذرا کہہ دیو، کھلی رکھیے نیناں والی باری، اڈیک سانوں مدنی دی کھلی رکھیے۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، کھلی رکھیے نیناں والی باری، اڈیک سانوں مدنی دی، کدوں آویں گے سوہنے دی سواری، اڈیک سانوں مدنی۔ اچھا، اچھا، توجہ، توجہ، توجہ۔ ماراں کھاندے رہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا بابرکت مہینہ چل رہیا اے، ذرا انہاں دے استقبال واسطے آکھو ذرا گج کے سبحان اللہ۔ کنیں آواز پے گئی۔ ایہہ جملہ بڑا قابل غور دین لگا۔ حضرت بلال دے کول آ گئے۔ او بلال، او توں ماراں کھانا ایں، فیر وی احد احد دے نعرے مارنا ایں۔ توں انج کر، توں نا ہولی نام لے لیا کر، ہولی ہولی بول لیا کر، روح تے راضی ہو جائے۔ اوہنے کہیا، صدیق اکبر، تہانوں کی دساں، تسی وی تے حضور نوں کہیا سی نا، سوہنیا، میرا وی دل کردا اے کعبہ ہووے تے تہاڈیاں یاداں ہون۔ کعبہ ہووے تے کافر سامنے، فیر تسی مار کھادی۔ جیہڑا سواد تہانوں اوتھے آیا سی نا، ایتھے جدوں امیہ مینوں یار دے نام تے ماردا، مینوں ایداں دا سواد آ جاندا اے۔ اچھا، حضور دی بارگاہ صدیق اکبر پاک آ گئے۔ میں گل چونکہ کلوز کرنی اے، توجہ۔ یا رسول اللہ، تہاڈا غلام۔ فرمایا، ہاں بلال۔ یا رسول اللہ، میرا دل کردا اے اوہنوں خرید نہ لئیے۔ میرے آقا نے فرمایا بھئی جدوں خریدنا ہووی نا، میں محمد مصطفیٰ دا حصہ وی پا لویں۔ واہ بلال، تیرے مقدراں توں قربان جاواں، کالے رنگ والا۔ اور تینوں خریدن واسطے حصہ رب دا یار پیا پاندا اے۔ اینی عظمت۔ ایتھے میں دسنا چاہنا، جدوں یار واسطے بندہ کوئی تکلیف برداشت کردا اے نا، یار پچھے، جے یار لجپال ہووے تے اوہ چھڈدا نہیں، سینے نال لا کے رکھدا اے۔ ایہہ میرے کافی دوست نیں سارے، تسی میرے بڑے قریبی ہو، تہاڈا تے میرا رشتہ کی اے؟ عشق مصطفیٰ دا رشتہ اے، محبت رسول دا رشتہ اے۔ ایہہ روحانی جیہڑا تہاڈا میرا رشتہ اے۔ میں کافی دوستاں نوں دعوت دینا، کافی دوستاں نوں چاہنا کہ راہ راست تے آ جاؤ۔ اوہ کہندی اے جی، دنیا کی آکھے گی؟ گل سمجھ آ رہی اے؟ دنیا کی آکھے گی؟ میں کہنا، دنیا نے کی کہنا اے؟ ایہہ دنیا دن چار دیہاڑے، ختم ہو جانی اے، ایتھے کنے رہنا اے؟ تے محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، کملی والے دیاں ای سچیاں یاریاں نیں۔ دنیا جیہڑا مرضی کوئی پکا یار بیلی سجن ہووے، اوہ بھج کے آؤندا اے جدوں بندہ مر جاندا، بھئی اے ذرا پہلی مٹھ مینوں پا لین دیو۔ تے بس ختم، کوئی نام لین والا نہیں۔ تے کیوں نہ یاری اسی اوہدے نال لائیے بھئی جتھے آخری مٹھ سٹ کے تے سائیاں ہٹ جانا اے، اوتھے نبیاں دے امام نے آ جانا اے۔ اسی پیار ای اوتھے پا لینے آں، محبت ای اوتھے کر لینے آں۔ اج کوئی یار سجن بیلی ناراض ہوندا، بھئی ہو جا ناراض توں، بے شک کوئی مسئلہ نہیں، خدا ناراض نہ ہووے، مصطفیٰ ناراض نہ ہون۔ حضرت بلال نے ماراں کھا کھا کے ایہی آکھیا نا، ایہی دسیا۔ اچھا، حضرت صدیق اکبر پاک خرید کے لے آئے۔ حضرت بلال ٹردے ٹردے آ رہے نیں تے نبیاں دے امام آپ نے ویکھیا کہ بلال آ گئے۔ تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نال نیں تے حضور اٹھ کے کھڑے ہو گئے۔ میرے ول ویکھو، اقصیٰ دے اندر سارے نبی، سارے رسول انتظار پئے کردے نیں تے حضور آئے۔ میں جملہ تسی ضائع کیتا، مینوں دکھ بڑا لگنا اے۔ اقصیٰ، مسجد اقصیٰ اے، سارے نبی اکٹھے نیں، رسول اکٹھے نیں، اور نبیاں وچ خلیل اللہ وی بیٹھا اے، اوہناں نبیاں دے وچ کلیم اللہ وی بیٹھا اے، اوہناں نبیاں دے وچ عیسیٰ روح اللہ وی تشریف فرما نیں، ذبیح اللہ وی بیٹھے نیں، نجی اللہ وی بیٹھے نیں، صفی اللہ وی بیٹھے نیں۔ تے جدوں تہاڈا تے میرا ماہی آیا، سارے نبی استقبال واسطے کھڑے ہو گئے۔ واہ بلال، تیری عظمت توں قربان جاواں، عشق مصطفیٰ دا ایسا حق ادا کیتا ای، توں آیا تے اوہ نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو گیا اے۔ ہائے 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 ہائے۔ حضور نے فرمایا بھئی سنا بلال، مار کھادی اے، مزہ آیا اے؟ تے حضور نے اوہ لایا نا سینے تے، حضرت بلال دے منہ نکل گیا کی؟ ماراں سوہنیا اک پاسے، ملاقات حبیب ساڈے عید ہو گئی، ملاقات حبیب ساڈے عید ہو گئی۔ دعا اے راتی سوں جائیے، کل نبیاں دا سردار آ جائے، ساڈی وی عید ہو جائے۔ مل کے آکھو، ملاقات حبیب ساڈے عید ہو گئی، ملاقات حبیب ساڈی عید ہو گئی۔ ساڈا حج اکبر تہاڈے دید ہو گئی، ساڈا حج اکبر تہاڈے دید ہو گئی، ساڈا حج اکبر تہاڈے دید ہو گئی۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نبیاں دے امام دے بارگاہ دے اندر ہتھ جوڑ کے کہندے نیں، تہاڈا اچا، تہاڈا اچا اے ناواں نالے، نہیں او پرچھاواں۔ تہاڈا